اگر خواتین تک میری آواز جا رہی ہے بیبیو، تو کسے چھلے کڑے دھاگے تے کسے جعلی بابے کو جوان دھیاں لے کے جان دی لوڑ نہیں۔ جامعہ السلفیہ دا پیغام پیغام غیرت بھی ہے، پیغام سنت بھی ہے۔ بس روزے دی حالت اندر افطاریاں بناؤ، کچن چ کام کاج کرو، تہاڈا کچن چ کام کاج کرنا ہے وقت ضائع نہیں۔ پکوڑے بنانا بھی عبادت آ، افطاری تیار کرنا بھی عبادت۔ کئی بیبیاں سمجھدیاں نے جی ساڈے بندیاں سانوں وقت پایا ہوندا ہے، کچن چ رہنیاں نے تے آ جڑے 5 وظیفے دساں گا کچن چ پڑھدیاں رہو، اللہ رحمتاں تے جنتاں دے سارے دروازے ہی کھول دے گا۔ لو ہن پھر گل شروع کریے۔ ٹوٹل گلاں ہو گئیاں 10، تل کا اشارۃ کامل۔ وقت میرے کو صرف میکسیمم 33 دقیقہ، 33 منٹ میرے کو ٹائم۔ ہن توجہ فرمانا، سب نہ پہلی گل یار سیانے بندے بیٹھے ہو، بیس تے اے وے نا قبولیت دی کہ اسی جے پیار چ بھکھے ہاں، جے پیار چ پیاسے ہاں، جے واسطے اسی روزہ رکھیا ہے، تسی مینوں بول کے دسنا ہے کم از کم اس اللہ دے بارے ساڈا عقیدہ تے سونا ہونا چاہیے نا۔ ہن ایک بندے دا اللہ دی ذات دے بارے عقیدہ ہی بڑا گندا ہے، عقیدہ ہی بڑا بھیڑا ہے، بڑا نکھریا نتریا۔ حاجی صاحب ادھر رکھو، صاف ستھرا عقیدہ ہوئے کتاب و سنت دے مطابق کہ اس کائنات دا خالق بھی اللہ ہے، مالک بھی اللہ ہے، قابض بھی اللہ ہے، رازق بھی اللہ ہے۔ تے جدو خالق اللہ ہے، مالک اللہ ہے، قابض اللہ ہے، میرے سینے ٹھنڈ پا دیو، پھر ساڈیاں سجدیاں دے لائق بھی، پھر ساڈیاں دعاواں دے لائق بھی، پھر ساڈی نظر و نیاز دے لائق بھی، پھر ساڈے رکوع قیام دے لائق بھی۔ جویں اللہ دی ذات ورگی کسے دی ذات نہیں، پھر سینے ٹھنڈ پاؤ اللہ دیاں صفات ورگیاں کسے دیاں صفات۔ جہمیاں دا بیڑا غرق ہو گیا کہ فرقہ گزریا جہمیاں، وہ ذات مندے سن صفات دا انکار کردے سن۔ بیڑا غرق ہو گیا معتزلہ دا۔ اج جدوں تسی باب قول اللہ تعالی ونضع الموازین القسط لیوم القیامہ وان اعمال بنی آدم وقولہم یوزن، اے بخاری دا آخری درس سن دیو نا، 2 فرقیاں دا نام ہوندا ہے، جہمیہ تے معتزلہ۔ ایک نے آکھیا اللہ دیاں صفتاں ہے ہی نہیں، تے ایک نے اللہ دیاں صفتاں دی طویل کر چھڈی۔ پتہ نہیں انہوں موت پیندی سی اللہ دیاں صفتاں ماندے آ۔ حالانکہ موٹی جی گل ہے کہ رب دی ذات ورگی کسی دی ذات نہیں، تے او دے اسماء تے او دیاں صفتاں ورگی اچھی بولو کسی دی صفت ہے۔ مثال دے طور تے اللہ آسمان دنیا تے آندا ہے، فیصلہ بادیو کیویں آندا ہے؟ جویں او دی شان دے لے کے۔ اچھا کئی اے پتہ گمراہ فرقے کی آندے نے، وہ آندے نے نہیں اللہ نہیں آندا، اللہ دی رحمت آندی ہے۔ اور جدو بخاری چ آ گیا ینزل ربنا تبارک و تعالی کہ ساڈا رب نزول کردا ہے، کیویں نزول کردا ہے؟ جویں او دی ذات ورگی کسے دی ذات نہیں، تے پھر او دے نزول ورگا اترن ورگا اچھی بولو کسے دا اترنا۔ یار اس بندے دا کی روزہ ہے تسی مینوں دسو ہاں جڑا رب دا ہے ہی غدار۔ ماں فوت ہو گئی، پتر فوت ہو گیا، ٹھڈا لگ گیا، نقصان ہو گیا، اللہ نہ کرے کو اگ لگ گئی، کو وادا گھاٹا ہو گیا، ایتھے چھلا پایا، ایتھے کھڑا پایا، ایتھے سجدہ کردا، ایتھے سجدہ کردا ہے۔ ایماندار نہ دسو وہ غدار بندے دا بھی روزہ ہے؟ اب بھائیو تانوں اپنے فرقے مبارک ہون، جماعتاں مبارک ہون، رب دا واسطہ جے کسے ویلے کوئی تعصب دی اینک لا کے بھی گل سوچیا کرو۔ جیڑا بندہ رب دا وفادار ہی نہیں، ماڑی جی پین آئی، ماڑی جی درد آئی تے چھلے پائی پھردا ہے، کڑے پائی پھردا ہے، غیراں نوں آوازاں ماردا پھردا ہے، اور رب دا غدار بندہ، بے وفا بندہ 30 روزے تھوڑے نے، 300 سال بھی روزے رکھدا رہے تے اللہ پاک نوں دے بھکھیاں پیاسیاں رہن دی لوڑ نہیں۔ یہ ہوں گل تسی مینوں دسنی ہے کہ جیڑا بندہ اللہ دی ونڈ تے ہی راضی نہیں، او دے اندر ایک اللہ دے بارے گھٹن موجود آ، ہاں مینوں پتر نہیں ملیا، میں ایڈا نیک ہاں، اتنا چنگا ہاں، کیوں نہیں مینوں اللہ نے پتر دیتا؟ اندر تھوڑا تھوڑا نا رسیا پھردا اللہ دے بارے کہ ماں کیوں فوت ہو گئی ہے، میرے ابو کیوں فوت ہو گئے نے، میری تنخواہ کیوں نہیں میرے سٹیٹس تے معیار دے مطابق۔ جنہیں کٹے وٹے بندے لگے پھردے نے نا میرے پیارے بھائیو، انہاں نوں بھی کما حقو ہو روزے دی قبولیت نہیں جے ملدی۔ بس میں 100 گلاں دی ایک گل کرنا، اگر اینی گل کر کے نماز کھڑی کر دیاں تے خطبہ کامیاب ہے۔ میرے بھائیو اللہ جس کنڈیشن چ رکھے، جس کیفیت چ رکھے، جس حالت چ رکھے،
जिस पोजीशन च रखे, रब दवे तद भी, ना दवे तद भी, दे के ले लवे तद भी, हर हाल ते कहना है रजी तो बिल्ला है रब्बा व बिल इस्लाम दीना व बे मुहम्मद नबिया। अल्लाह सोनिया मैं जिस चक्की च पिसना ना पिया, अल्लाह मैं जिस कैफियत अंदर भी हाँ सोने, अल्लाह मैं तेनू अपना रब मन के, दाता मन के राजी हो गया वा। सब तो पहली गल है अकीदा तौहीद कि जिहदे प्यार च भुखे हो उहदे बारे बंदे दे नज़रियात अकायद बड़े साफ सुथरे होने चाहिए ने। ओ खालक सारे जगदा है जी अकीदा तौहीद। ओ खालक सारे जगदा है, ओहदे दर तो ही सब कुछ लभदा है, ओनू मालक होना फबदा है, उसे दे सब नज़ारे ने। सारे जग दा दाता कल्ला है, भी अर्श मुस्मु अल्लाह है, अर रहमानो अल्लाह अर्श इस्तवा। दिल अंदर अल्लाह नहीं, अगे अल्लाह नहीं, पिछे अल्लाह नहीं, खब्बे अल्लाह नहीं, हर शह च अल्लाह नहीं। वहदतुल वजूद दा अकीदा भी गुमराही है, वहदतुल शुहूद दा अकीदा भी गुमराही है। बकरियां चारन वाली नू नबी अलैहिस्सलाम ने पूछया बीबी ऐन अल्लाह, दस अल्लाह किते वे? उन्हें आखिया फिस्सामा। आप अलैहिस्सलाम नू कहन लगी अल्लाह दी जात आसमान ते वे। फरमाया अंते मोमिना, तेरे ईमान अंदर शक कोई नहीं, अल्लाह पाक ने तेनू जन्नत दा मेहमान बना दिता है। इस जग दा दाता कल्ला है, ओ मुस्तवी अर्श मुसल्ला है, ओदे उत्ते रख तसल्ला है, ते जिन्ना फड़ लिया ओदा भला है। ओ नंग गए पार किनारे ने, फस्तजबना लहू व नज्जैनाहु मिनल गम व कज़ालिका नुंजिल मुमिनीन। ओदा जारी लंगर खाना है, ओदा जारी लंगर खाना है, ओदा खांदा कुल ज़माना है, ओदा शान बड़ा शहाना है। ए सारे ओदे दर्दे मंगते ने। या अय्युहन्नासु अंतुमुल फुकराउ इलल्लाह वल्लाहु हुवल गनियुल हमीद इन यशा युज़हिबकुम व याति बिखल्किन जदीद वमा ज़ालिका अलल्लाहि बिअज़ीज़। पहली गल है कि जिहदे प्यार च बंदा भुखा है, उहदे बारे अकीदा बंदे दा बड़ा सोहना होवे कि मेरा खालिक अल्लाह है, मालिक अल्लाह है, राज़िक अल्लाह है और मेरी इबादत दे लायक मेरा अल्लाह है। अकीदा तौहीद दे अंदर अगर रत्ती भर भी किते खराबी है तो मेरे प्यारे भाईओ इधर वेखियो, रोजे दा अजर बातल। राजी हो जाओ रब ते, वफा करदे रब दी बारगाह च पेश हो जाओ। 100 गल्लां दी एक गल करना मिंबर ते खड़ा होके, सारी जिंदगी रब तुहाडी एक दुआ कबूल ना करे, फिर भी तुहाडे दिल दे अंदर एक नुक्ता मलाल ना आवे। सीने ठंड पाओ, साडियां दुआवां सुन लवे, इहदे अंदर भी हिकमत है। ते उची बोलो जे ना सुने ते इहदे अंदर भी, बल्कि कोई ऐसी दुआ नहीं जिहड़ी वो सुनदा ना होवे। सिर्फ फर्क इन्ना, तुसी आखिया पुत्र दे दो, उन्हें पुत्र नहीं अल्लाह ने दिता, ये बदले बड़ी वड्डी आफत डिगनी सी अल्लाह ने वो दूर करती। कई लोग आते ने साड़ियाँ दुआवां नहीं कबूल हुई। बीबियां कहदियां ने मौलवी साहब मेरियां ते अल्लाह सुनता ही नहीं। बीबीए कोई दुआ ऐसी है ही नहीं जिहड़ी अल्लाह ना सुने। या ते अल्लाह मिन व अन अलिफ्ता या ए टू जेड इब्तदा ता इंतहा जो मंगिया दे देंदा है। तो यहाँ अल्लाह पाक उहदे बदले बड़ी आफत मुसीबत तो बचा लेंदा है। तीसरी कबूलियत वदा केड़ी है, क़यामत वाले दिन नेकियां दा अंबार लगा होएगा। अल्लाह कहणगे सारियां नेकियां तेरियां ने। बंदा कहेगा या अल्लाह मैं ते नेकियां कीतियां नहीं, मेरियां किवें ने? फैसलाबादी हो जामिया सलफिया चाहने वाले हो, वेखो रब दी कबूलियत। अल्लाह फरमांदे ने दुआवां ते करदा सा, हाँ करदा सा, मैं नहीं सा सुनदा। फरमाया जिन्नियां दुआवां कीतियां ने अज मैं तेरियां सारियां दुआवां नेकियां दे ढेरां अंदर तब्दील कर दित्तियां ने।
یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ پہلا پیغام ہے جے مشرک متقی نہیں جے، اللہ تقوی واسطے بندے نو روزے رکھاندا ہے۔ جس بندے اندر شرک ہے، جڑا رب دی ونڈ تے راضی نہیں، جڑا رب دا غدار ہے، او متقی نہیں، تے جے اندر تقوی نہیں آیا، او دا روزہ درجہ قبولیت تک نہیں گیا۔ ماشاءاللہ جنہ مجمع نا تا حد نگاہ بلا مبالغہ ہزاراں دی تعداد اندر مرد و خواتین آ گئے ہو، سونی جی آمین کہو ہاں۔ اللہ عقیدہ توحید دی غیرت دے کے، محبت دے کے، اللہ عقیدہ توحید تے شہادت تے عظمت دی اللہ موت نصیب فرما۔ اللہ جاندہ ہے میں انشاءاللہ میرے جہاں پاپی ایتھے خطبہ پڑھا کے بخشیا جانا ہے انشاءاللہ۔ اس جگہ تے 70 سال ہو گئے نے توحید دا دیوا روشن ہے۔ ایتھوں دے اساتذہ نے 40 تو 50 ہزار دے قریب توحید دے دیوے روشن کیتے نے، جڑے پوری دنیا تے اللہ دی توحید دی شمع نو روشن کر رہے نے۔ اللہ توحید والے دعا نو معمولی نہ سمجھو، جڑا میں بار بار دعا کرنا نا، کاش تسی میرا سینہ چاک ہوئے تے دل دی کیفیت ویکھو، اے بار بار نہیں کڑیاں لبدیاں۔ اللہ پاک اپنی رحمت دے نال توحید والیاں چ زندہ رکھیں، توحید والیاں چ اٹھائیں، تے اللہ سانو توحید والیاں نے اپنی جنت دا مہمان بنائیں۔ حضرات عزیز وقار ہن دوسری گل سن لو، جے تے روزے دی قبولیت کھڑی جے دوسری گل، یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ روزہ تے اللہ رکھاندا ہے تقوی جائے، ہم مشرک متقی نہیں، بدعت مدتی متقی نہیں، غیر اللہ دی نظر و نیاز دین والا متقی نہیں، شرکیہ تویز پان والا متقی نہیں۔ روزے بھی رکھنا ہے، اللہ پاک نہ شرک بھی کرنا ہے۔ ہن دوسری گل سن لو روزے دی قبولیت ہے۔ اے دوسری گل میں بڑی لازمی سمجھانی ہے حاجی صاحب، اللہ جاندا جے پتہ نہیں روزے داراں نوں نہ بعض روزے داراں نوں، تہاڈی گل نہیں، مارکیٹ 'چ جا کے گلاں کرو۔ اے جنیاں میں گلاں تہاڈے نال کرنا نا، اے مارکیٹ 'چ بیٹھ کے کرن والیاں نے، اٹھاں بازاراں 'چ بیٹھ کے کرن والیاں نے۔ اوے لوگاں نوں دسن والا کوئی نہیں، سمجھان والا کوئی نہیں۔ انہاں نوں کھلاؤ، افطاریاں کراؤ، سحریاں کھلاؤ، نال دین دیاں بنیادی گلاں کرو کہ روزے دی قبولیت لی عقیدہ توحید بنیاد ہے۔ اور دوسری سب نالوں بڑی چیز پتہ کیڑی ہے؟ ترک حرام۔ اے لفظ میں ذرا عربی دا بولیا پر میں تواڈے کو سننا ہے، ترک حرام، مل کے بولو ہاں، سارے نہیں بولے۔ ترک حرام دا معنی ہے حرام چھڈ کے روزہ رکھ۔ روزہ بھی رکھی جانا ہے، حرام بھی پیوی جانا ہے، حرام بھی بولی جانا ہے، حرام بھی ویکھی جانا ہے، ادھر ویکھ حرام بھی ٹھڈ وچ پالی جانا ہے۔ کاہدا روزہ ہے بھائی؟ سیب حلال دا تیر تو نہیں کھا رہا، دودھ تو نہیں پی رہا، ہن ایماندار نہ دسو اس بندے نو عقل مند کہو گے جڑا سادہ تازہ فریش پانی چھڈ کے تے پیشاب پینا شروع کر دے؟ میرے پیارے بھائیو، روزہ فاقہ کشی نہیں، اور میرے بھائیو اللہ دا واسطہ اے کوئی ریفریشمنٹ نہیں، روزہ تماشا نہیں کہ روزہ بھی رکھنا ہے تے سر دے والاں تو لے کے پیراں دے نوماں تک حرام چ ڈبے ہیں۔ جی میں عقیدہ توحید بنیاد ہو، فیصلہ بادی ہو، پتہ نہیں زندگی وفا کرے نہ کرے، اس کلپ نو عام کرو، گل نو سمجھو۔ حرام چھڈ کے روزے رکھو تاں روزہ قبولیت دے درجے تے پہنچدا ہے، تاں اللہ پاک روزہ قبول کردا ہے۔ 4 طرح دے حرام چھڈ دینے چاہیے نے۔ ایک تے اپنے دل اندر حرام نہیں رکھنا، دل اپنا بغض تو پاک کر، او بھائی حسد تو پاک کر، کوڑ تو پاک کر۔ رشتہ داراں دے بارے، نمازیاں دے بارے ہی کوڑ چکی پھرنا ہے۔ او دل دیا کالیا تیرا کہدا روزہ ہے؟ جھگڑا ہو جاندہ ہے، وادی کاٹی ہو جاندی ہے، منہ ماری ہو جاندی ہے، غصہ انسان نو آ جاندہ ہے، لیکن جڑا بندہ ٹڈوں پلیت ہے، بغض دا مارے ہے، کوڑ دا مارے ہے، حسد دا مارے ہے، وہ کہدا روزہ رکھ رہے ہے؟ دعا کرو اللہ پاک سانو اے بغض دے حسد چھڈ کے روزہ رکھن دی توفیق عطا فرمائے۔ اب دیکھو نا ماشاءاللہ محراب ہے نا، سب نالوں پہلے صفائی ہوندی ہے محراب دی، گرد و غبار صاف ہوندا ہے۔ رمضان آئے تو سب تو پہلے اندر مانجا مارنا چاہیے، دل ہولا کرنا چاہیے، گن گن کے انہاں نوں معاف کرو جنہ جنہ تانوں ستایا ہے۔
پھر ویکھیو اللہ روزے دی خوشی دیندا تے قبولیت دا درجہ دیندا. دل دے اندر بغض ہوے، حسد ہوے، کینہ ہوے، کوڑ ہوے، کادا بھکھا پیاساں تے سکیاں بلیاں لئی پھرنا ہے. اے کھوکھلیاں سکیاں بلیاں نہیں رب نو چاہیدیاں. دوسری گل ہے میرے بھائیو، لقمہ حرام میں اللہ دا واسطہ دے کے کہنا ہے جامعہ سلفیہ دا پیغام. افطاری کرن لگا کھجور چیک کر لیں کتے رشوت دے پیسیاں دی نہیں، کتے سود دے پیسیاں دی تے نہیں، کتے بھین دا حق تے نہیں ماریا، کتے چندہ خوری تے نہیں کردا، کتے فراڈ تے نہیں کردا، کتے مل تے چوری تے نہیں کردا، کتے مالک نہ بدا گھاٹا نہیں کردا. اور فیصلہ بادیو سب تو گندا انسان ہو جے جیڑا اپنیاں دھیاں نو افطاری کرواندا ہے تے حرام دے پیسیاں دی کرواندا ہے، ملاوٹ دے پیسیاں دی کرواندا ہے. لوگو لقمہ حرام تو بچو، دل دے بغض تو بچو، زبان دے آوارہ بولاں تو بچو. زبان دے آوارہ بول بھی حرام نے. ساڈے چو کئی لوگ سمجھتے ہیں حاجی صاحب گل بڑی دھیان نہ سمجھنی کہ کسے دے گھر ڈکیتی کریے نا تے یہی گناہ ہے. وہ سمجھتے ہیں کسے دے گھر چوری کریے نا یہی گناہ ہے. وہ سمجھتے ہیں کسے دے فیر مار کے خون بہا دئیے نا یہی گناہ ہے. الجامعہ سلفیہ دے اندر میرا فتویٰ کن کھول کے سن لو. شاید کہ کسے دے گھر چوری کرنا اڈا وڈا گناہ نہیں، ڈکیتی کرنا ایڈا وڈا گناہ نہیں، کسے دیاں لتاں جو فیر مارنا اڈا وڈا گناہ نہیں. جڈا وڈا گناہ ہے کہ کسے عزت دار بندے نو تسی نحق بے عزت کر دیو، او دے تے تہمت لگا کے انہوں گالی دے کے انہوں حاجی نمازی نیک انسان ہے منٹ تو پہلے انہوں ذلیل کر کے رکھ دینا. میں نو تے ڈر لگدا ہے. میں جدن دی حدیث پڑھی ہے نبی علیہ السلام نے فرمایا کہ بندے دے روزے پورے، نمازاں پوریاں، ادھر ویکھو میری انگلیاں وال، زکاتاں پوریاں، صرف لوگاں تے تہمتاں لاندا سی، لوگاں دیاں عزتاں تے حملے کردا سی، سنیاں سنائیاں گلاں اگے پھیلا کے عزت دار بندیاں نو بے عزت کردا سی. فرمایا نمازاں برباد، روزے برباد، زکاتاں برباد، اللہ اس بدبخت نو جہنم رسید کر دے گا. بھائی جان ظلم حرام ہے. میں ان گل لمبی نہیں کرنی چاہتا ہے بھی میں گل ختم کرتی ہے. میرے یوٹیوب چینل عبد المنان راسخ تے عشاء تک انشاءاللہ خطبہ آ جائے گا. ہر بندے نو لنک شیئر کرو. اور روزے دیاں برکتاں کیوں نہیں مل رہیاں، روزے دیاں رحمتاں کیوں نہیں مل رہیاں؟ عقیدے دی غیرت نہ ہوئے تے روزے دیاں برکتاں نہیں جے مل دیاں تے بندہ سر دے والا تو لے کے پیراں دے نواں تک حرام چ اٹیا ہوئے تے میرے بھائیو روزے دیاں برکتاں نہیں جے مل دیاں. یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون. اور جڑا بندہ دل چ بغض چکی پھردا ہے متقی نہیں جے، اور جڑا بندہ حسد چکی پھردا ہے متقی نہیں جے، اور جڑا بندہ اپنی زبان دے آوارہ بول بولدا ہے، ایدے تے تہمت لا دے، ایدا مذاق اڑا دے، کسے دی بیٹی دا مذاق اڑاندا ہے، کسے دی غربت دا مذاق اڑاندا ہے، کسے دے کاروبار دا مذاق اڑاندا ہے. شیخ صاحب کو فتویٰ لے لو. نبی علیہ السلام نے فرمایا بدترین ہونے واسطے زانی ہونا ضروری نہیں، وہ کائنات دا بدترین انسان ہے جڑا اپنے مسلمان بھرا نو حقیر سمجھدا ہے. حضرات عزیز وقار ہن تیسری گل سنیا جے، تاں روزے قبول جے تے تاں روزے اللہ دی بارگاہ دی شرف قبولیت پاندے جے. یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون. تیسری گل ہے حب فرائض. ہے بھی لفظ ایک باری بول لو فائدہ ہوئے گا انشاءاللہ. بھائی صاحب آواز سادہ کرو ہاں تھوڑی. حب فرائض، حب فرائض دا معنی ہے کہ فرض دی شدید محبت. سادہ بھی کرو تے ہلکی بھی کرو. فرضاں دی شدید محبت. ہن ایک بندہ زور دکان تے ضائع کر رہے ہیں، اثر دکان تے ضائع کر رہے ہیں، ادھر ویکھو مغرب تے گلچھڑے ہرا رہے ہیں افطاری چ بہ کے، عشاء دی نو پرواہ کوئی نہیں. ادھر ویکھو فیصلہ بادی ہو، شیخ برادری جے، سمجھدار جے، پڑھے لکھے جے، ایماندار میں دسو ایک کادا روزہ پیا رکھدا ہے؟ ساری رات عشاء تو لے کے فجر تک مسیتے وڑ کے آنسو بہاندے رہو، او دی اینی فضیلت نہیں جے جنی زور دی نماز جماعت نہ پڑھن دی فضیلت جے. اینو میرا مسئلہ سمجھ لو، اینو میرا فتویٰ سمجھ لو، اینو میرا علم سمجھ لو، اینو میرا خطبہ سمجھ لو.
ساری رات ایک لت تے کھلو کے قیام کرتا رہے، اونا اثر نہیں، اونا فائدہ نہیں ہوں جنہ اثر دی نماز دکان چھڈ کے، گلا چھڈ کے، دفتر چھڈ کے، ملازمت چھڈ کے مسجد اندر جا کے جماعت نہ اثر دی نماز پڑھن دا ثواب ہے۔ یار کیسے لوگوں دے حوصلے نے۔ انہیں الارم ہی 2 بجے دا لایا ہے، اثر دے نال ہمیشگی نہ زور پڑتا ہے، اے تیری کوئی زور نہیں۔ حب فرائض ہے قبولیت آستے شرط ہے کہ فرض دی شدید محبت، کوشش کرو کسے طرح زکاة دے داں، کسے طرح زکاة دے داں۔ اے جڑا ذہن ہے نا کہ مولوی صاحب چکامی دے کے کسے طرح زکاة تو جان چھٹ جائے، اس منفی ذہن چو باہر نکلو، زکاة دی محبت پیدا کرو۔ ساڑھے تقریباً علماء کرام دا ہون یہی فتوہ ہے کہ جس بندے کو 52.5 تولے چاندی دے برابر پیسے نے نا، شیخ صاحب تقریباً 5.5-6 لاکھ روپیہ بندا ہے، جے دے کو ضرورت تو زائد 5.5-6 لاکھ چاہے پلاٹ دی شکل اندر سیو ہے، بینک بیلنس دی شکل اندر سیو ہے، گھر دے اندر کیش پیا ہے، او دے تے زکاة فرض ہے۔ میں پھر عرض کروں گا، روزہ فاقہ کشی نہیں جے، روزہ تماشا نہیں جے، روزہ عادت نہیں جے۔ لوگو عقیدہ توحید دی غیرت پیدا کرو، ہر قسم دے حرام تو بجو، دے فرضاں نال محبت کرو۔ سونی جی آمین کہو، اللہ سانو عقیدہ توحید دی مٹھاس چلا روزے رکھن دی توفیق دے دے۔ اللہ سانو حرام چھڑ کے دل ہولے کرو۔ یارو گل سنو، وعدے گھاٹے ہو جاندے نے یار، اور بیوی نال ہو جاندے نے، بھراواں نال ہو جاندے نے، ادھر رکھو جماعتیاں نال ہو جاندے نے، اپنا دل ہولا رکھیدا ہے۔ اللہ سانو فرضاں دی محبت نصیب فرما۔ بیبیاں بھی بیٹھیاں نے، تاڑے کو جامعہ سلفیہ دا ٹائم ٹیبل ہونا چاہیے نمازاں دا، بالکل جدو اذان دا ٹائم ہوئے مصلے تے آ جاؤ۔ جاگ دلا رمضان مبارک ساتھ تیرے تے آیا، تو کی اس دی خدمت کارن ہے سامان بنایا، تے مومن لئی رمضان مبارک چند خوشی دا چڑھیا، تے بے سمجھاں مجہولاں دے کر آن سے آپا وڑیا، اے مومن تو رکھ لے روزہ اے جو تینوں سمجھایا، سال پچھوں رمضان مبارک نال نصیباں آیا، ہاتھ دا روزہ تے کن دا روزہ، روزہ رکھ زبانوں، حدیث دا ترجمہ پیا کرنا، حدیث دا ترجمہ پیا سمجھانا، ہاتھ دا روزہ تے اکھ دا روزہ، روزہ رکھ زبانوں، پیریں روزہ تے پیٹیں روزہ، روزہ دلوں بجانوں۔ اگلا جملہ کنا پیارا کہہ دیتا ہے، اے تن دا روزہ تے من دا روزہ، روزہ سارے بدن دا، تن دا روزہ تے من دا روزہ، روزہ سارے بدن دا، ایسے روزے دار یوتے وسے می کرم دا۔ حضرات زیوکار ہن 2 گلاں سنیاں جے، صرف میرے کو 10-12 منٹ باقی رہ گئے نے روزے قبول کرانے جے۔ پہلی گل ہے جے لوگوں توحید دے معاملے چ غیرت مند ہو جاؤ، اللہ نے ازمانا جے پتر لے کے، اللہ نے ازمانا جے باپ لے کے، اللہ نے ازمانا جے کتے تانوں ٹھڈا لگ جائے گا، اللہ نے ازمانا جے کتے دھی نوں چک کے ہسپتال کر دے پھرو گے، اللہ نے ازمانا جے کتے پت نہیں جے رب نے دینے، توحید دے غدار نہ بنے ہو، توحید دے وفادار بنے ہو۔ دوجی گل اے وے
یار بندہ لبڑ کے قبر چ ٹر جائے، اللہ دی قسم انہیں مولوی عبد المنان راسخ دا نقصان نہیں کیتا، انہیں مولانا چودھری یاسین ظفر دا نقصان نہیں کیتا، انہیں کسے دا نقصان نہیں کیتا۔ جڑا اندر دا گند لے کے زبان دا گند لے کے مر گیا ہے انہیں اپنی قبر ہی کالی کیتی ہے۔ تیسری گل ہے جے فرزانہ پیار کریا کرو، شیڈول بناؤ، پہلیاں سنتاں پڑھو، بعد دیاں پڑھو، فرزانہ پیار کرو، اے 3 کام کرو تے درجہ قبول پائے گا روزہ۔ تے جے چاہندے ہو درجہ کمال تک روزہ ٹر جائے پھر 2 گلاں سن لو تے میں وظیفے بیان کراں۔ دوسری گل ہے جے پہلی گل ہے جے اگر چاہندے ہو نا اللہ بڑا ہی اجر دا روزہ روزے دا اجر دے، پھر دین دے نال جڑ جاؤ۔ ادھر ویکھو، دین دے نال جڑ جاؤ، دین دے نال جڑ جاؤ۔ دین نال جڑن واسطے میں 3 گلاں دسنا۔ ایک تے دین سکھیا کرو، ترجمہ سکھیا کرو، نماز سکھیا کرو، اذکار سکھیا کرو۔ جڑا بندہ نماز نہیں سکھدا، بھاجی میرے ویکھو، نماز نہیں سکھدا، قرآن نہیں سکھدا، ذکر نہیں سکھدا، رٹے رٹائے معاملے کردا ہے، او دا روزہ درجہ کمال تک نہیں جے پہنچدا۔ تے جدوں بندے نوں پتہ ہوئے نا میں اللہ نوں روزہ رکھ کے کی کہہ رہا، اللہ چاہتا جے کلیجہ پھٹدا ہے، جویں جویں روزہ لگدا ہے تیویں تیویں لذتاں ہوندیاں نے۔ دین نہ جڑ جو، پہلی گل دین سکھو، تے دوسری گل پتہ کی ہے، اے جڑے دین دے چراغ نے علماء طلباء، انہاں دے نوکر بن جاؤ، انہاں دے خادم بن جاؤ، انہاں نوں اپنے وزیر سمجھو، انہاں نوں اپنے منسٹر سمجھو، انہاں نوں سونے دے چمچیاں چ کھلاؤ۔ تیسری گل جے دین دے مرکزاں نال پیار کرو، جویں الجامعہ سلفیہ جتھے توحید پڑھائی جا رہی ہے، سنت پڑھائی جا رہی ہے، نشیاں نوں دسترخوان تے کھوا کوئی حرج نہیں، عام دنیا داراں مشرکاں بے ایماناں نوں کھوا کوئی حرج نہیں، لیکن اس ٹائم تیری زکات، تیرے مال، تیرے وقت، ادھر ویکھ تیریاں دعاواں دی دین دے مرکزاں نوں بڑی لوڑ ہے۔ اور تسی تے اگے ابتدا چ بڑے تھوڑے ہو، شرک زیادہ ہے، بدعت زیادہ ہے، لٹ لو پھڑ لو، خرافات زیادہ نے۔ اللہ دی قسمیں اگر جائز ہوندا میں رمضان دے پہلے جمعے تہاڈے سامنے ہاتھ جوڑ کے کھڑا ہو جاندا۔ اور لوگو جے خود عالم نہیں نہ بنے، علماء نو سپورٹ کرو، طلباء نو سپورٹ کرو، ان مدارس نو سپورٹ کرو جتھوں توحید دے چراغ روشن ہوندے نے، تے دین سکھو۔ کوشش کرو تہاڈی وجہ تو کوئی یتیم بچہ پڑھ جائے، تہاڈی وجہ تو کوئی یتیم بچی پڑھ جائے۔ ہن ماشاءاللہ ہزاراں دی تعداد اندر ایک طالب علم پڑھدے نے، تے کوشش کرو ہاں حضرت شیخ صاحب تشریف فرما نے ایک بچے دا ماہانہ خرچہ ہے صرف 10,000 روپیہ۔ ایک بچے دا ماہانہ خرچہ ہے صرف 10,000 روپیہ، تے چونگے جو کنے۔ میری عادت نہیں کہ ایسا تسی کھڑے ہوو، کوشش کرو بزرگاں نو، حضرت شیخ صاحب نو، یا دفتر اندر کوئی بھی ذمہ دار بیٹھا ہوئے، اور جے 5 طالب علم ذمے لے سکنا لے جا، تے اپنی اولاد نو نصیحت کر جاؤ، پترو میں مر بھی جاواں تے انہاں طالب علماں دا ماہانہ خرچہ جاری رہے۔ حضرت عبداللہ بن مبارک فرماندے نے میں تے 5 بتیاں والی تجارت کرنا، لولا خمسۃ مت تجارتو، میں تے دکان کھولدا کپڑا بیچتا ہی 5 بندیاں لیاں۔ سفیان بن عیینہ، سفیان ثوری، ابن علیہ، محمد بن سماک، فضیل بن ایاز، انہاں چوں ایک قاری ہے، ایک عالم ہے، ایک بہت بڑا محدث ہے، یہ دین دا دفاع کر دینے تے عبداللہ بن مبارک فرماندے نے میں انہاں دے خرچ کرنا۔ خیر میں جڑی دسی جے گل روزے اندر کمال پیدا کرنا جے، ایمان اندر کمال پیدا کرنا جے، دین سکھو، دین دے علماء نہ پیار کرو، دینی مرکزاں نہ پیار کرو۔ اور اس ٹائم سب نالوں زیادہ ضرورت جے مدارس نو تہاڈی توجہ تے محبت دی۔ میرا کلیجہ پھڑ دیا گل کر لگیا، تم ذرا دھیان نہ سنی۔ اس ملک تے جامعہ سلفیہ دی کنی قدر و قیمت ہوئے گی جس ملک دی اندر درباراں دی تعداد تقریباً 1.5 لاکھ دے قریب۔ چپے چپے تے شرک دا اڈا، اے رب دے ولی نے۔ مینوں تسی پوچھو نا شیخ صاحب رب دا ولی کیڑا ہے؟ اس دور چو بندہ رب دا ولی ہے جن نے اپنا پتر حافظ قرآن بنایا، جنہ اپنے پتر نو حدیث واسطے کلے ہے، سنت واسطے کلے ہے، جنہ مجمع ہے نا میرے سینے ٹھنڈ پا دیو، اللہ ساڑھے پتران نو دین دا امام بنا دے۔ نہیں بولے اللہ ساڑھے پتران نو دین دا امام بنا دے، اللہ ساڑھے بچیاں نو دین دا امام بنا دے، جننے بچے الجامعہ سلفیہ پڑھ دین اللہ قرآن و حدیث دا امام بنا دے۔ اور دوسری گل سن لو، جے درجہ کمال تک روزہ بچانا جے، پھر میرے شہزادیو اس رمضان نو الوداعی رمضان سمجھ کے گزارو۔ انہاں غیبتاں نہیں جے چھڑیاں حاجی صاحب، انہاں سود نہیں جے چھڑیا، انہاں بینکاں تو قرضہ لینا نہیں جے چھڑیا، انہاں غیبتاں نہیں جے چھڑیاں جنہ دے اندر شیخ صاحب گل بیٹھی ہے کوئی نہیں اگلے روزے معافی مانگ لیں گے، اوے اگلے روزے کنے ویکھے؟
کدی ابو نہ بہ کے سحری کرتا رہا ہے نا، کدی ابو نہ بہ کے افطاری کرتا رہا ہے نا، کدی امی نہ بہ کے کرتا رہا ہے نا، پکیاں کھانا رہا ہے نا، کتنے ہی ماں سونی جی آمین کہو۔ اللہ جنہ دے ماں باپ ٹر گئے نے جنت چالا مقام دے دے، اللہ انہوں دے گناہاں نو معاف فرما دے۔ ہن آ گیا رب دا پرونا جی، ہن آ گیا رب دا پرونا جی، پھر نے قسمتاں نال آنا جی، جے کتے زندگیاں انسان دیاں وارون کا ماہ رمضان دیاں، سونے اللہ دے مہمان دیاں، یا ایوہ الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ 5 گلاں میں مکمل کر دیتیاں نے۔ پہلی گل روزے قبول کرانے جے، توحید اپنی پالش کرو، دوجی گل ہر حرام اپنی زندگی چو کڈو، تیجی گل فرضاں نال پیار کرو، نمازاں ضائع نہ کرو، زکاتاں ضائع نہ کرو، سچ فرض ہے سچے بن جاؤ۔ اور 2 گلاں میں دسیاں نے، دین نال جڑ جاؤ، دین سکھو، دین دے علماء نال پیار کرو، دینی مرکزاں نال پیار کرو۔ اور دوسری گل ہے رمضان آخری سمجھ کے گزارو۔ ایک سونی جی دعا نہ کر لیے، اللہ روزے دی حالت موت دیں، نفلی ہوئے یا فرضی ہوئے، اللہ روزے دی حالت موت عطا فرمائی، اللہ وضو دی حالت موت عطا فرمائی۔ آخری رمضان سمجھ لو۔ اتنے ہوں میں ضروری سمجھنا میں ایک دعا کراں، یا اللہ ساڑھے فیصلہ آباد دے اندر، او یا دعاواں کریا کرو، او درویشو، او سینے چوڑے کرو، اللہ ساڑھے فیصلہ آباد دے اندر جننے توحید پرست تیرے بندے تے بندیاں ٹر گئے نے، اللہ انہاں دیاں قبراں نور نہ پر دے۔ اسی بھی آنے والے ہیں میری بھوک پیاس نہیں، کوئی روزے دے پلے بھی ہوئے کوئی شے، پھر میں ایک فتویٰ دے چلا، ترابیاں پڑھ سکنا پڑھ، کوئی کمی کتائی ہو جائے تو خیر ہے، قرآن پڑھ سکنا ہے پڑھ، کوئی کمی کتائی ہو جائے تو خیر ہی، صدقہ کر سکنا ہے کر، جے کمی کتائی ہو جائے تو خیر ہی، پر جے تیرے عقیدے چ گند دے، تیرے دل چ گند دے، جے تو فرضاں دا تارک ہے، اے قابل معافی تلافی معاملہ نہیں۔ دین نال پیار کرو۔ آخری سمجھو، 5 وظیفے سن لو، چل دے پھر دے کسرت نہ پڑے ہو، کسے چھلے، کسے کڑے، کسے دھاگے، کسے جعلی بابے دی لوڑ نہیں۔ خواتین ذرا دھیان نہ سنیو، خواتین دے عقیدے تھوڑے جے کمزور ہوندے نے۔ صبح سحری تو لے کے افطاری تک آٹا گندے پڑھو، سحری بناندے پڑھو، افطاری بناندے پڑھو، تسی دکاناں تے بیٹھے پڑھو، 5 وظیفے پڑھ دے رہا جے، اللہ تہاڈی زندگی دے غماں نو خوشیاں اندر تبدیل کر دے گا۔ ادھروں عید واسطے آؤ گے تو عجیب ہی برکتاں محسوس کرو گے۔ ہن میں 5 وظیفے تواڈے سامنے بیان کر دینا۔ سب نالوں وظیفہ، پہلا وظیفہ جے ایمان تازہ ہوئے نا، پھر پاویں محبت دے نال میرے ال ویکھ کے ایمان تازہ کرے ہو۔ روزے دی حالت دے اندر پتہ کی پڑھنا ہے؟ حسبنا اللہ و نعم الوکیل۔ پھر کی ہویا میں بیمار ہو گیا، مینوں اللہ کافی ہے۔ پھر کی ہویا میری دھی بیمار ہو گئی ہے، سانو اللہ کافی ہے۔ پھر کی ہو گیا میرا نقصان ہو گیا، لوگو مینوں اللہ کافی ہے۔ جے دے پیار چ میں بھکھاں، جے دے پیار چ میں پیاساں، وہ اللہ مینوں اپڑے گا، میرے تے رحمتاں دے چھٹے پاوے گا۔ حسبنا اللہ و نعم الوکیل۔ بول سکی بول سکے نے، تکلیف اندر ہے، پر آندا لوگو حسبنا اللہ و نعم الوکیل، حسبنا اللہ و نعم الوکیل۔ اللہ تہاڈی زندگی 5 سٹار ہوٹل بنا دے گا، غربت دی اگ چوں کڈے گا، جھگڑیاں دی اگ چوں کڈے گا، شریکے دی اگ چوں کڈے گا، دشمناں دی اگ چوں کڈے گا۔ ویکھ لو حضرت ابراہیم نے وظیفہ پڑھیا سی نا، حسبی اللہ و نعم الوکیل۔ اللہ نے فرمایا یا نارو کونی برداً و سلاما، برداً و سلاما علی ابراہیم۔ اوے آگے تو بجھنا نہیں، تو 5 سٹار ہوٹل بننا ہے تے گلزار بننا ہے۔ دوجا وظیفہ پڑھ دے رہے آجے، جننے بھی پھنس جاؤ نا، رستے بند نے، بوئے بند نے، ڈاکٹراں لا علاج قرار دے دیتا ہے۔ او بابیا تیرے تے منہ دی ہواڑ اللہ نو کستوری نالوں بھی چنگی لگ دیئے۔ جدو تو حسبنا اللہ و نعم الوکیل دلوں کیندا ہوئے گا، تیرا رب تیرے نال کنا پیار کردا ہوئے گا۔ جدو تو دلوں کہنا ہوئے گا نا، دوجا وظیفہ کیڑا؟ لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔
ترجمہ میں کرنا پھر سبحان اللہ کہو، پہلے ترجمہ سنیو. لا الہ الا انتا، اللہ کمی ہو گئی ہے، غلطی ہو گئی ہے، اللہ غفلت ہو گئی ہے، پر ایک گل تے دس نا پاک ربا تیری ذات بھی پاک ہے، تیری صفات بھی پاک نے، کمی تے میرے کو ہو گئی ہے، پر ایک گل مینوں دس، میں تیرا در چھڑ کے جاواں تے جاواں کتھے، تیرے تو سوا میرا ہے ہی کوئی نہیں. اے جے پیار محبت دیاں گلاں، اے جے جذبے دیاں گلاں. تے تیسرا وظیفہ اے سردار وظیفہ جے تیجا وظیفہ، اے ہزاراں دی تعداد اندر پڑھو، ایک ایک تسبیح کرن دی لوڑ نہیں. تیسرا وظیفہ پتہ کیڑا ہے؟ فرش تو اللہ چکے گا تے عرشاں تے لے جائے گا. وظیفہ سنو، سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر. اے چار کلمے روزے دی حالت اندر بہت زیادہ پڑھے ہو، انے فضائل جے ہر شے اللہ تہاڈی جھولی جی سٹے گا. آخری ایک منٹ اندر دو وظیفے سن لو. چوتھا وظیفہ حضرت انس فرماندے نے میں نبی علیہ الصلوۃ والسلام دی تقریباً 10 سال خدمت کیتی ہے. نبی علیہ السلام نو کئی لوگ بڑے دکھ دیندے سن، تکلیفاں دیندے سن. کسی ویلے نبی علیہ السلام دا دل بجھ بھی جاندہ سی. ادھر ویکھیو تھوڑے جے پریشان ہوندے سن، بیٹی دی قبر تے نہیں سن جاندے، چاچے حمزہ دی قبر تے نہیں سن جاندے، اور اپنے بیٹے دی قبر تے نہیں سن جاندے. دسو تہاڈے پاکستان دی کیڑی قبر ہے جڑی نبی دے چاچے دی قبر نالوں زیادہ برکت والی ہوئے، نبی دے پت دی قبر نالوں زیادہ برکت والی ہوئے؟ انس فرماندے نے جدوں بھی نبی علیہ السلام بے چین ہوندے اوئے ہائے تے نبی علیہ السلام دا کی پڑھ دے؟ چوتھا وظیفہ یا حیو یا قیوم برحمتک استغیث. زندہ رہنے والے، زندگی دینے والے، سنبھلنے والے، سنبھالنے والے، میں تواڈے کو مدد منگنا تے تانوں تواڈی رحمت دا واسطہ دے کے مدد منگنا. پنجواں وظیفہ سنو تے نماز کھڑی کر دیاں. میرے ویرو پڑھ دے رہا جے حسبنا اللہ و نعم الوکیل، لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین. 100 قد رسا سرے تے گڑ جڑا کہندے نا راسک صاحب جی میرے کو بہتے وظیفے نہیں پڑھے جاندے، بس 5 گلاں پلے بن لے، سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر. چوتھے نمبر تے یا حیو یا قیوم برحمتک استغیث تے ورحمتک نستغیث. نستغیث اندر بیوی بھی آ جائے گی، بچے بھی آ جان گے. تے آخری وظیفہ پنجواں پتہ کیڑا ہے؟ روزے رکھو، تراویاں پڑھو، روزی افطار کراؤ، رب رب کرو، مدرسے خرچ کرو، سب کچھ کرو، تے تکبر نہیں کرنا. اے نہیں سمجھنا میں پتہ نہیں کی بن گیا. پھر پنجویں نمبر تے پتہ کی کہنا ہے؟ لا حول ولا قوت الا باللہ. اللہ ساریاں طاقتاں تیریاں نے، میرے جے گندے بندے نو تو توفیقاں دتیاں نے، میرے جے ڈگے بندے تے اتنا کرم کر دیتا ہی، میرے جے کمزور بندے نو اللہ دین دے چھڑے آئی، مدرسے تے دین دا پیار دے چھڑے آئی، دین والیاں دا پیار دے چھڑے آئی. اج دوستو میرے سینے ٹھنڈ پاؤ، پھر نماز کھڑی کراں. سانو چھلیاں دی لوڑ، ادھے بول دیو خیر ڈرے ڈرے، چھلیاں دی لوڑ، کڑیاں دی لوڑ، دھاگیاں دی لوڑ، اچھی بولو جعلی بابیاں دی لوڑ. سانو ایتھے بہ کے وظیفے کھڑن دی لوڑ کیوں؟ سونا لب اپنے جدو کھولدا سی. اور جڑا وظیفہ میرے نبی پاک دیاں بلیاں نو لگ کے آیا ہے، وڈے تو وڈا بابا بھی کوئی وظیفہ بناوے، اچھی بولو نبی پاک دیاں بلیاں نو چھو کے آن والے وظیفے دا مقابلہ ہو سکدا؟ سونا لب اپنے جدو کھولدا سی، او تے رحمت موتی رولدا سی. جیدا بولنا رب دا قرآن آیا، کائنات دا بن کے امام آیا، جیدی عظمت دی پہ تم گئی ہے، کل نبیاں دا سلطان آیا. لوکی پوج دے پیسن قبرانو، کچھ قبرانو کچھ حجرانو، اینا در در دیاں پجاریاں نو سونا ایک در تے جھکانا آیا. تانوں نبی علیہ السلام نے لوارس نہیں چھڈیا. اے 5 وظیفے پڑھ دے رہا جے، عقیدہ توحید دا خیال کریا جے، حرام چھڈیا جے، فرزانہ پیار کریا جے، روزے قبول ہون گے. دین نہ جڑے رہا جے، دین سکھ دے رہا جے، دین داران دے جڑے دین دے چوکیدار نے انہاں نہ جڑے رہا جے، دین دے مرکزاں تے خرچ کر دے رہا جے، اور اس رمضان نو آخری سمجھ کے گزاریا جے. انشاءاللہ پھر تہاڈے منہ چوں ہواڑ بھی آئے گی نا،
اللہ دے نبی نے فرمایا ہے اللہ فرماندے نے مینوں کستوری نالوں بھی بہت ہی چنگی لگدی ہے. سونی جی آمین کہہ دیو. اللہ رمضان دے عمرے نصیب فرما, اللہ رمضان دے عمرے نصیب فرما, بیت اللہ دے حج نصیب فرما. 70 سال تو زائد عرصہ ہو گیا جامعہ سلفیہ نو, اللہ پاک اس جامعہ سلفیہ نو قیامت تک آباد اور شاد فرما. میں مجاملت دا قائل نہیں, تعریف دا قائل نہیں, لیکن میں حق ضرور بیان کر دینا. حضرت مولانا چودھری یاسین ظفر صاحب اور دیگر جامعہ دے اساتذہ اے لوگ صحیح محسن جماعت جڑے تواڈے بچیاں نو دین, توحید, سنت, دنیا 13 دے قریب شعبے الحمدللہ ساڈے جامعہ جاری نے. آگے بڑھو, دست و بازو بنو, صدقات, خیرات, عطیات, زکات سب دے نال ادارے نو مضبوط کرو. اللہ جو سنیا سنایا ہے اللہ عمل دی توفیق عطا فرما. جاندے جاندے گل دسو انشاءاللہ 5 وظیفے پڑھ دے رہو گے نا انشاءاللہ؟ ہاتھ کھڑا کرو, کیڑا کیڑا پڑھے گا, کوئی عرض نہیں. انج نہ چکو, پورا چکو کہ دعا کرنا. اللہ جی نے پورا ہاتھ چک لیا نا اللہ نو رمضان دے عمرے نصیب کر دے. ہاتھ چک لو, چنگے رہو گے. اللہ میدان عرفات چے وظیفے پڑھن دی توفیق دے دے. اللہ مینا دیاں راتاں وظیفے پڑھن دی توفیق دے دے. اللہ مدینے پڑھن دی توفیق دے دے. ہاتھ تھلے کرو. ہاں موت میرے تے بھی آنی ہے تے لمیاں حیاتیاں پاؤ. اللہ نے ٹائم مقرر کیتا ہے, آ ہی جانی ہے. اللہ دنیا تو جائیے, اللہ سانو وظیفے پڑھ دیا موت نصیب فرما. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین. بیٹے میرے تو شروع کرو. لو جی پہلا روزہ ہے, انشاءاللہ دعا بھی کرنی ہے. گل سنو دل کھول کے سارے ساتھی. انشاءاللہ تعالی عبداللہ بیٹے ادھر آؤ, آ دیو تہاڈے لوں تے آ میرے ال ایک اور لے لا بیٹا. چل سارے ساتھی زیادہ تو زیادہ تعاون کرو, پھر انشاءاللہ میں دعا کرنا. بیٹا ذرا جلدی کرو. خواتین دی خدمت اندر بھی گزارش ہے کہ زیادہ تو زیادہ ادارے دے نال تعاون کرو. کھبے سجے نہ دیکھو, بس زیادہ تو زیادہ ادارے نال تعاون کرو. ماشاءاللہ بارک اللہ فیکم, ماشاءاللہ ماشاءاللہ. اچھا جڑے ساتھی نام لکھوانا چاہنا جی, ایک بچے دا خرچہ تقریباً 10,000 روپیہ ماہانہ ہے. اور گل سنو, اے بڑی وڈی نیکی جے, اے بہت بڑی نیکی جے. اوے حق تے خرچ ہو جائے نا, حق تے خرچ کرو. اس ٹائم توحید تے خرچ کرو. نبی علیہ السلام نے نشائیاں نو نہیں جے اتنا کھوایا تے مشرکاں نو نہیں جے پالیا, توحید تے خرچ کیتا جے, حق تے نبی پاک نے خرچ کیتا ہے جی. اے ساتھی نے سوال پوچھیا ہے عورتاں گھر چ اعتکاف کر سکدیاں نے؟ ویکھو جی پہلی تو گل ہے کہ اعتکاف فرض نہیں, مرداں تے بھی فرض نہیں تے عورتاں تے کیویں فرض ہے. ٹھیک ہے, یہ پیار دیاں گلاں نے. رب دا بوہا جنہیں آ کے ملنا ہے مسیتے آ کے ملے, بھاویں عورت ہوے تے بھاویں مرد ہوے. صحیح گل یہی ہے کہ گھر دے اندر کوئی اعتکاف نہیں, باقی گھر چ خدمت کرے اپنے بندے دی, وہ بھی اعتکاف تو چھوٹی. افطاریاں کراوے, رب رب کرے, سحریاں بناوے. کئی بیبیاں سمجھدیاں نے گل سنو کہ مسلے تے بہ کے اسی تسبیح پھیران گیاں تاں ہی ثواب ملنا ہے. اور بی بی اپنے خامد واسطے افطاری دے جڑے پکوڑے تل دیے, یہ بھی تیری عبادت ہے. ایک کچن چ کھلونا بھی عبادت ہے. ذہن نہ گل سمجھیا کرو, کوئی دین دی سمجھ بھی حاصل کرو. باقی ذکر کرتے رہو. باقی اعتکاف اگر کسی عورت نے کرنا ہے تو عورت گھر اندر اعتکاف نہیں کرے گی, مسجد اندر کرے گی. آ جاؤ ساتھی, آ جاؤ میرا بیٹا. ساتھی کوشش کرو شیخ صاحب دفتر دا کہ دروازہ کھلا ہوئے. ہاں دفتر دا دروازہ کھلا ہوئے گا. اپنا فون نمبر اور اپنا نام لکھا کے 10,000 روپیہ جائز کیش نمبر جامعہ دے لے جاؤ, اکاؤنٹ لے جاؤ. ہر مہینے چپ کر کے انشاءاللہ گھلتے رہو. لوگوں دی بھی انشاءاللہ توجہ دلاؤ. انشاءاللہ اللہ سبحانہ و تعالیٰ تمہیں کدی بھی ضائع نہیں کرے گا. تے ادھر میرے ال ویکھیو, میں ماشاءاللہ اتوں سیدھا ایئرپورٹ تے جا رہا. اللہ تمہیں بھی مگر آن دی توفیق دے. تے انشاءاللہ جڑا اج کوئی 10,000 کوئی کھو گیا نا شیخ صاحب, کوئی 10-20 بندے مینوں نہ گھلیا جے, میں پھر اتنے خصوصی دعا کراں. اللہ پاک تہاڈیاں نسلاں نوں بھی برکت عطا رزق عطا فرمائے. بس یار کوشش کریا کرو رمضان دا عمرہ ہو جائے. نبی علیہ السلام نے فرمایا ہے بیٹا جلدی کرو نا ذرا. نبی علیہ السلام نے فرمایا ہے جڑا رمضان چ عمرہ کرے نا, ادھر ویکھیو ادھر ویشو, جڑا رمضان چ عمرہ کرے انجی سمجھیو نے حج کیتا ہے تے میرے نال کیتا ہے. حج کیتا ہے تے میرے نال کیتا ہے. بسم اللہ. آمین. بھائی نے اپنی والدہ لی کیا دعا کرو, اللہ نے والدہ کو صحت عطا فرمائے. بیٹے ذرا تیز چلو ماشاءاللہ. ایک ساتھی باہر بھی زیادہ تو زیادہ تعاون کرو. اللہ دے حضور دعا کر لیے. ہن میں خطبے دے درمیان ہی دعا کر دینا, خطبے دے درمیان ہی دعا کر دینے, بعد دی ضرورت نہیں, زیادہ قبول ہوئے گی. اللہ پاک اسرائیل امریکہ جڑیاں شرارتاں کر رہے, اللہ دے منہ تے مار دے. آمین نہ کیونکہ تے وج نہ جان, اللہ انہاں دے منہ تے مار دے. اللہ بس ہو گئی ہن ساڈے صبر دی, اللہ انہاں دا ستیہ ناش کر دے.
اللہ اسرائیل اور امریکہ دیا شرارتاں تو امت مسلمانوں محفوظ فرما، اللہ فلسطین دی مدد فرما، اللہ غزہ دی مدد فرما، سعودی عرب دی مدد فرما، اے میرے اللہ جڑے بیمار آئے نہیں شفا عطا فرما دے، اللہ جدی بیٹی بیمار ہے شفا عطا فرما دے، جدا بیٹا بیمار ہے شفا عطا فرما دے، جڑے کرائے دے مکانات نے اللہ ذاتی مکان دے دے۔ ایک اور دعا کرو اللہ جنہ کو پتر نہیں نیک پتر دے دے۔ یار وہ بندے نے میں نے آکھیا شیخ صاحب 10 سال ہو گئے نے بیٹا نہیں، تے ادوں دا میرے نا دل چ ایک عجیب کیفیت ہے، تے جدے کول نہیں اودی کی کیفیت ہوئے گی، لیکن اللہ دی بنڈ تے راضی رہو، یہ بھی حکمت ہے۔ اللہ جنہ دیاں تیاں پینا جوان نے عزت والے رشتے مہیا فرما دے، اللہ ساڈے اس جامعہ نو قیامت تک آباد فرما، ایتھوں دین دے محدث علماء پیدا فرما، اور سونی جی آمین کہو اللہ ساڈے ٹبر چ نسل چ دین دے حافظ پیدا فرما۔ میرا بیٹا قاری حافظ عبداللہ حسن راسخ وہ بھی تشریف فرمان ہے، اللہ میرے بیٹے نو بھی دین دا امام بنا، اللہ میرے بیٹے نو مسیتڑ بنا، مسجداں والے بناؤ اپنے بچے، دین والے بناؤ، اللہ ساڈے بچیاں نو ساڈی نسل نو اللہ دین واسطے قبول و منظور فرما۔ موت آنی ہے، آخری 2 دعاواں، اللہ وضو دی حالت موت دے، اللہ جنہیں بھی پاپ کیتے نے روزے دی حالت معافی مانگنے ہیں، ننگی معافی مانگنے ہیں، ساڈے جہا گندا کوئی نہیں تے تیرے جہا چنگا کوئی نہیں، ساڈے جہا گناہگار کوئی نہیں تیرے جہا بخشن ہار کوئی نہیں، اللہ پاپیاں نو اپنی رحمت نہ معاف کر دے۔ اللہ اس الجامعہ السلفیہ 70 سال تو اتھو توحید بیان ہو رہی ہے، ایڈی برکت والی جگہ، اللہ توحید دی برکت نہ میرے شیخ نوید تو لے کے آخر تک جتنے خواتین و سامعین نے اللہ سب دے گناہاں نو اللہ نیکیاں اندر تبدیل فرما دے، اللہ نیکیاں اندر تبدیل فرما دے۔ الحمدللہ وکفا والصلاۃ والسلام علی من لا نبی بعد ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار اللہم اعز الاسلام والمسلمین اللہم اعز الجہاد والمجاہدین اللہم اجعل کلمۃ اللہ ہی العلیٰ واجعل کلمۃ الکفر ہی السفلیٰ لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین ربنا لا تزغ قلوبنا بعد اذ ہدیتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب اللهم يا مقلب القلوب ثبت قلوبنا على دينك اللهم احفظنا بالإسلام قائما واحفظنا بالإسلام قائدا واحفظنا بالإسلام راقدا ولا تشمت بنا عدوا ولا حاسدا اللهم إنا نسألك من الخير كله خزائنه بيدك ونعوذ بك من الشر كله خزائنه بيدك سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين